تو انشاءاللہ پھر بھی موقع بڑھیا تو اسی حضور دے دین میں نہیں آنا، لیکن ایک گل میری تسی یاد رکھنی، اے ستیا ستیا دین نہیں آنا۔ میری تقریر سنن تو بعد جا کے تو او جی کنج مولویاں لے آنا ہے، او مولویاں نو کی پتہ ہے حکومت کرن دا، تسی مولویاں نو آن تے دیو۔ میں تانوں سچی یہ گل کر رہا اے تے 50 قسم دے تہاڈے کو ٹیکس لیندے نا فیکٹریاں کولو، اسلام میں ٹیکس نہیں لوے گا، صرف کہے گا 2.5% زکات دیو۔ ہاں صرف 2.5% اسلام لے کے تسی ویکھنا تا صحیح، زکات لین والا کوئی نہیں ہونا، تسی عشر لوے گا، اسلام صدقے لوے گا، خیرات لوے گا، فطرانے لوے گا۔ اے جی سیل ٹیکس تے فلانے ٹیکس قوم نو تباہ کر کے رکھ دیتا۔ مولوی 50 لاکھ ایک دن دا خرچہ ہے وزیر اعظم ہاؤس دا، تے صدر ہاؤس دا کتنا ہونا ہے، تے جناب وزیر اعلیٰ ہاؤس دا تے گورنر ہاؤس دا کتنا ہونا ہے۔ انہاں گنڈیاں دے خرچے ایک دن بند کر دیو تے ادھا قرض دا اس دن لے جائے گا پاکستان۔ میں تو سچی گل، اے تے اسلام نو گالا مینوں کٹ دے، اصل تے اسلام دے خلاف بول دین بھائی اسلام دی گلاں کرنا۔ اقبال کہندا جانتا ہوں میں ابلیس دی شورا، مجلس شورا بلائی ابلیس نے، او دے وچ ٹرمپ بھی آیا، مودی بھی آیا، اسرائیلی بھی آیا، ہاں یما او جناب دوسرا برطانیہ والا بھی آیا، کینیڈا والا بھی آیا، تو وہ کہنے لگا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے۔ اقبال نے نہ یہ لکھیا ابلیس کا خطاب مجلس شورا، کہندا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے۔ یہ راتی تلاوت سن کے جھومن کے صحیح، لیکن سویرے کہن کے قرآن دا نظام کن جانا، یہ قرآن دی گل کدی نہیں کرو۔ کہندے ایویں مولوی خادم لگا رہندا قرآن دا، کہندا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن نہیں ہے، وہی سرمایہ داری بندہ مومن قدیم۔ 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیں، 70 سال ہو گئے قرآن نال مذاق کر دیں۔ او وزیر اعلیٰ جڑا اس نے گل بھی نہ سنی، او زینب دے پیو دی، او دے سپیکر اپنے ہاتھ نال بند کیتا ہے۔ ایڈا بھی کوئی ہونا بڑا فرعون کہ مظلومہ تے مقتولہ بچی تے مظلوم پیو انہوں گل کرن دی بھی اجازت نہ ہوئے۔ تے میں جس اسلام دی گلاں کرنا نا، او تے حضرت عمر نو ممبر اتے پوچھ لینا، دسو جی اے کرتا کتھوں بنیا؟ اے تے مطلب صحابہ تے پوری امت صحابہ دی کردے راہ نو نہیں پہنچ سکتی، جدوں حضرت عمر دیاں شانہ جائے بندے کو پوچھا جا سکتا ہے کتھوں بنیا جی کرتا؟ حضرت عمر اے نہ فرمان ناپ لو، انہوں پتہ نہیں میں عمر ہاں۔ ایک مظلومہ بچی دی تے مقتولہ بچی تے بند پیو دی گل بھی نہ سنے، اپنے ہاتھ نال سپیکر بند کر دے وے، جڑا او دا نال ایڈا ظالم ہے تے تواڈے میرے نال کتنا ظالم ہونا ہوگا، تواڈے بارے میرے دے کی نظریات ہونے کہ اس قوم نو کس طرح برباد کرنا۔ تے جنہاں نو نہیں نہ سمجھ آندی انہاں نو ساڈی گل نہیں، انہاں نو قرآن و حدیث بھی نہیں سمجھ آندا، ہاں انہاں نو مسئلہ ختم نبوت بھی نہیں سمجھ آیا۔ ہاں جی اس تو بعد بھی جس بندے نو ناموس رسالت دا مسئلہ سمجھ نہیں آیا، او مولوی خادم دے گاٹے لگدا مڑ کے کہ جناب نہیں مولوی خادم ڈاڈیاں گلاں کرنا۔ میں کہا جلیا ڈاڈی گل یہ نہیں کردا، میں تے وہی کچھ بیان کرنا جڑا قرآن تے حدیث وچ موجود ہے۔ ہاں جی تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت، اقبال بولیا، کہنے لگا تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت، کہ موافق تدروا نہیں دین شاہبازی۔ اقبال کہندا ہے تے شاہبازاں دا دین سی، تو بدلیا نال شریعت بھی بدل گیا، اے شاہبازاں دا دین بٹیریاں دے موافق تے نہیں نہ ہو سکتا۔ ہاں جی ہاں جی میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر نو نپ لیندا، ہاں میں جس دین دیاں گلاں کرنا ہو تے حضرت عمر دے سامنے مائی گل کرے تے حضرت عمر رو پیندے۔ مائی گل کیتی حضرت عمر ملک شام تو واپس آ رہے، عبداللہ بن مسعود بھی نال تے مولا علی بھی نال۔ حضرت عمر فرمان لگے یار تسی علیحدہ ہو جاؤ، میں اپنی رعایا دی خبر لواں عمر دے بارے انہاں دا کی خیال ہے۔ حضرت عمر چل دے ایک مائی بڈھی دے خیمے چلے گئے، مائی ہوری اتنے بیٹھے، فرمایا مائی، انہوں نہیں پتا مائی نو اے ہی عمر ہے۔ انہوں نے کہا مائی جان دی عمر کتھے؟ انہوں نے کہا سنیا ملک شام گیا، اس تو زیادہ میں نو ضرورت بھی کوئی نہیں عمر دے بارے کوئی جانن دی۔ حضرت عمر چونک ہے، فرمایا مائی خیر ہے عمر نال اتنی ناراض ہے؟ انہوں نے کہا ناراض نہیں ہونا، جدوں دا حکمران بنیا میرے خیمے خبر لینی نہیں آیا۔ حضرت عمر فرمان لگے مائی تینوں پتہ نہیں اتنی وڈی سلطنت ہوتی تے تیرے خیمے کیویں عمر آ سکدا سی؟ تے مائی نے کیا عمر نو جا کے پیغام دیویں اتنی سلطنت رکھے جے خیمے جا سکدا، باقی چھڑ دیو۔ اے مائی نے حضرت عمر دے سامنے گل کی تے پتہ ہے پھر حضرت عمر یہ نہیں فرمایا بھائی نپ لو مائی نو، فرمایا واہ عمرا، آپ اتنے کھڑے ہو کے رون لگ پے تے فرمایا واہ عمرا واہ عمرا، فرمایا واہ عمر واہ عمر، اے مائی تیرے نال ڈاڈی گل کر گئی۔ تے مائی دی گل سن کے جنہ دی نگاہ نال سورج بھی بے نور ہوئے، اتنا جلال ہوئے، جدا خط دریائے نیل سٹیا جائے تے او بھی چل پوے، زمین تے ڈنڈا مارن تے زمین ہلتی بند ہو جاوے،
تے تیل رڑیا ہوئے تے لونڈی رو رہی ہوئے تے فرماؤ زمین تیل باہر کٹ. اتنی شانہ دے مالک کون تے مائی گل کرے تے عمر رو پو تو بھی خیمے والی مائی. میں اس اسلام دیا گلا کرنا. اے اسلام تخت تے آئے گا تے غریبہ دی گل ہو. بس میں کدی بھی نہیں کہا مولویاں نو لیاؤ پیراں نو لیاؤ فلانے نو لیاؤ. میں کہندا محمد عربی دا دین لیاؤ. بس اس دین تخت تے لیاؤ. ہاں بالکل اسی تسی جیڑی ڈیوٹی لائی مولوی خادم دی ڈی چاہو کہ جھاڑو دے تسی کہنا جھاڑو دے تے میں جھاڑو دے دوں. اسانو کی کرنا ہے؟ خدا نے وہ بندے اوتے آؤ حضور دا دین لے آؤ. صدیق اکبر دنیا تو جان لگے تے دو چادراں فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی. ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا دینا. ام المومنین رو پئیاں. انہاں کہا ابا جی اسی اتنے تے کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے. فرمایا بیٹی نہیں, جس مقام تے میں جا رہا ہوں تے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا. اتنی شانہ دے مالک ہوون اسلام مقروض ہوئے قیامت تک صدیق اکبر دا. حضور فرماندے میں سارے دے قرضے اتارے صدیق کا قرضہ نہیں اتاریا. اتنی شانہ دے مالک ہوون حضرت عمر کونو دل ناڑی نیکی دے دے جدو تو مرتدین دے خلاف لشکر بھیجیا تے منکرین ختم نبوت دے خلاف او نیکی دے دے یا غار والی نیکی دے دے. عمر دیاں ساریاں نیکیاں لے لے. اتنی شانہ دے مالک ہوون تے دنیا تو جاندیاں کون نہیں نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے یہ تو قبر وچ پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے. میں اس اسلام دی گل کروں. افضل الخلق بعد الرسول عمر. حضرت سیدنا صدیق اکبر تنخواہ لئیے پتہ ہے تانوں تنخواہ لے کے لیکن تنخواہ کتنی لئی جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ. انہاں دیاں گنڈا گردیاں ہی نہیں مکدیاں. باہر جا کے ایک لاکھ ڈالر دی رات ایک کمرے گزار دین جس قوم دے تھار دے بچے بھوکے مار رہے ہون. صدیق اکبر ایک دن اپنی بیوی نو کیا فرمایا آج میٹھے تے دل کردا. انہاں کہا میٹھا کتوں لے آوی تنخواہ ہی نہیں اتنی لبدی میٹھا تو میں نہیں پکا سکتی. کچھ عرصے بعد صدیق اکبر دے سامنے انہاں میٹھا رکھیا تے فرمایا آج یہ میٹھا کتوں آ گیا. انہاں کہا جڑی تنخواہ لبدی نا تھوڑا تھوڑا میں بچاندی رہی. صدیق اکبر میٹھا نہیں کھادا اٹھ کے چلے گئے بیت المال دے خزانچی کو. فرمایا صدیق کی اتنی تنخواہ کم کر دو. میں اس اسلام کی توجہ جی توجہ. صحابہ دے ذائقے زبان دے نہیں سن. تواڈے میرے کو 20 قسم دے کھانے کھائیے تا ذائقے بدلنے 20 قسم دے کپڑے پائیے تا ذائقے بدلنے. صحابہ کو کوئی یہ سمجھتے کوئی مخلوق ہی اور سی نا نا. وہی جناب 6-7 فٹ دے صحابہ دے قد سن. ہاں جی انہاں دے بھی بچے سن. انہاں دی زباناں دے ذائقے بھی سن. او حکمران بھی سن. سلطنتاں بھی ہوئیاں. قیصر و کسریٰ بھی فتح ہوئے تے 36 پیوند لگے ہوئے. حضرت عمر بیت المقدس چلے گئے. 36 پیوند لگے سن جدو مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے میں 36 پیوند لگے ہوئے سن. تے مائی جدو حضرت بعد وچ آئے نا عبداللہ بن مسعود تے حضرت علی انہاں کہا السلام علیکم یا امیر المومنین. تے مائی چونکی مائی سر نو ہاتھ مارن لگ پئی. میں عمر دے سامنے اتنی ڈاڈیاں گلاں کیتیاں پر میں مائی نہیں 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 تیرا حق بندا سی تو عمر دے خلاف گل کر دی. عمر آیا جی نہیں تیرے خیمے. دھی بھی قتل ہو جائے زیادتی تو بعد قتل ہو جائے اس دے پیو دی گل سننا بھی روادار نہ ہون. اے تسی چاہندے ہو او ہو نگی چادر تان کے سو گئے. پاکستانی نگی چادر تان کے سو گئے مالک چور پچھان کے سو گئے. لٹن والیاں رج کے لٹیا جاگن والے جان کے سو گئے.